نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے عمر بن عاص مینوں اے تے دسنا اپنا ہاتھ اگے کیا آئے مینوں کیا دیتا سے آپ اپنا ہاتھ پیچھے کر لے آئے امدی کی وجہ ہے اللہ اکبر تے جناب حضرت عمر بن عاص فرماندے نے آمدے نے سونیا نبیا میں دین اسلام نو تد قبول کرانگا رب ذوالجلال نے اپنے بندے واسطے اس بات دا حکم جاری فرما دیتا ہے کہ جیڑا انسان مالی استطاعت رکھ دے مالی استطاعت تو مراد دے وے کہ جڑا بندہ جائے اور مڑ کے آ بھی جائے اور او دا حق بندہ ہے اون دے تے حج فرض ہو چکے ہیں نبی مکرم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا تشریف فرمانے تے آقا دا ایک پروانہ بیٹھا ہے تے آندہ سونیا آیا کہ حج جیڑا ہے ہر سال فرض ہے آقا علیہ السلام خاموش نے حتیٰ کہ دوسری مرتبہ سے آپ بھی بولیا آندہ سونیا نبیا ہر امتی تے ہر سال حج فرض ہے حتیٰ کہ بار بار اصرار کرن دے نال آقا علیہ السلام نے ایک بات ارشاد فرمائی آقا فرماندے نے پہلی بات تے وے کہ زیادہ سوال نہ کریا کرو آقا علیہ السلام فرماندے نے اگر میں کہہ دینا نا نعم کہ جی ہاں آقا فرماندے نے میرے اینے لفظ ادا کرن دی دیر سی تے ساری امت تے ہر سال حج فرض ہو جانا سی حضرات میرے آقا علیہ السلام نے پھر حکم جاری کیتا کہ استطاعت طاقت مالی لحاظ دنال جڑا انسان پہنچ سکتا ہے او انسان ہی اس پا عمل نو ادا کرے اور کرے گا انشاءاللہ اور میں انشاءاللہ آخر تے ایک وظیفہ بھی دساں گا کہ انشاءاللہ الرحمن او وظیفہ کرن دنال اللہ حج بھی کرائے گا تے عمرہ بھی کرائے گا انشاءاللہ اللہ اکبر او نا رب ذوالجلال نے فضیلت کنی رکھی ہے رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندے آمدے تے اپنی امت والے آمدے سامنے اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ رب ذوالجلال نے اے عمل حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے حکم جاری فرما دیتا سی جدوں بیت اللہ دیاں اے دیوار مکمل ہو جام دیاں نے تے اللہ اعلان فرما دیندے نے علام دینے میرے خلیل فرمایا جی جی رب جلیل علام دینے میرے پیارے ابراہیم انج کرو نا اے آواز دے دیو اے اعلان کر دیو اللہ اکبر حضرات اعلان کیویں کیتا ہے بعض مفسرین نے لکھیا ہے کہ جدوں اے حکم اللہ دی طرفوں آ چکے آئے کہ اے میرے خلیل آؤ نا اعلان کر دیو اے اللہ دے کر دی طرف لوگانو آمدی دعوت دے دیو تے میں صدقی جاؤں حضرت ابراہیم علیہ السلام کدی
کسے بستی اندر جا رہے نے کدی کسے علاقے اندر جا کے تبلیغ کر دینے پہ تے نالے اللہ دے کر دی طرف دعوت دین دینے ہائے میں پھر کیوں نہ کہہ دیا اعلان کی سی حضرت ابراہیم علیہ السلام دا آم دینے چلو چلیے ہائے مکہ شریف نی چلو چلیے ہائے مکہ شریف نی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف نی ہر ملک پہنچن اے جوان ضعیف نی ہر ملک پہنچن جوان ضعیف نی گورے تے کالے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا کال جیٹھار دا میں پھر کیوں نہ کہہ دیا ہائے چار چفیرے پیاں سونے دیا تمانی چار چفیرے پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شہد کر دیتا تھمانی اللہ جل آوے موقع حجر اسود جا چمانی اللہ جل آوے موقع حجر اسود جا چمانی ہو جے گناہگار اٹھے فضل غفار دا نام محمد والا صلی اللہ گاج کے بولو صلی اللہ علیہ وسلم رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دینے سونے اعلان فرما دینا اینا میرے بندے ہمدے سامنے اللہ کی اعلان فرمانا ہے اللہ اکبر میں صدقی جاؤں رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر نا اللہ نے اس کارنو عظمت عطا فرما دیتی ہے اللہ فرمان دینے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا ھدی للعالمین فرمایا اے پہلا گھر بیت اللہ پہلا گھر اللہ دینے جڑا میں برکت والا بنا دیتا ہے اللہ دینے کر بیت اللہ اے مکہ مکرمہ اے مکہ دی سرزمین جڑی ہے اللہ دینے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا ھدی للعالمین فرمایا اے ہدایت دا ذریعہ بنایا تے اللہ فرمان دینے فیہ آیات بینات مقام ابراہیم فرمایا اے دے اندر میریاں بڑیاں نشانیاں نے اے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا بھی ایک مقام ہے اللہ فرمان دینے وَآمَنَ وَمَنْ دَخَلَهُ کانا آمینا اللہ دینے جڑا بندہ بیت اللہ اندر داخل ہو جامدہ ہے اس سرزمین اندر آ جامدہ ہے اللہ فرمان دینے وَمَنْ دَخَلَهُ کانا آمینا اللہ دینے او بندہ امن حاصل کر جامدہ ہے او بندہ سکون پا جامدہ ہے او بندہ امن اندر آ جامدہ ہے تے
आला फरमाते ने वलिल्लाहि अलन्नास हिज्जुल बैत मन इस्तता इलैहि सबीला। फरमाया जिहड़ा बंदा फिर इस जगह नू पहुंचण दी ज़ातेरा रखदा है, जिहड़ा माली लिहाज ताकत रखदा है, फिर उनदे ते इस अमल नू फर्ज कर दिता गया है ते वमन कफर फइन्नल्लाह गनियुन अनिल आलमीन। फरमाया जिहड़ा बंदा इनकार करदा है हाय अल्लाह ते अपने अल्लाहु अकबर गालिब है, अल्लाह रब्बुल आलमीन अपने मामले दे अंदर गनी है। अल्लाहु अकबर। हर साल दुआ मैं सदके जावा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ना अल्लाहु अकबर तशरीफ फरमाने ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ऐ दुआवां करया कर दे कि केड़ा वेला आए अल्लाहु अकबर के असी बैतुल्लाह दा हज कर लईए। अल्लाहु अकबर। ते मैं सदकी जाऊं अगर दीन अंदर देखा जाए ना ते रब्बे जुल जलाल दे प्यारे पैगंबर हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलाम फरमाते ने बुनियल इस्लाम अला खम्सिन शहादती अल्लाह इलाहा इल्लल्लाह अन्ना मुहम्मदर रसूलुल्लाह व इकामिस सलाति व इताइज ज़काति वल हज्जी व सौम रमज़ान। फरमाया अल्लाह जुल जलाल दे नबी फरमांदे ने आका फरमांदे ने दीन इस्लाम दी बुनियाद ना अल्लाह ने पंजा चीज़ां ते रख दी है और चौथे नंबर ते अल्लाह ने हज नू बयान कर दिता है। हजरात केड़ा अमल ए हज किन्ना प्यारा है। अल्लाहु अकबर। मैनू याद आया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी हजरत अमर बिन आस कौ रज़ी अल्लाहु ताला हजरत अमर बिन आस रज़ी अल्लाहु ताला अजे दीन इस्लाम नु कबूल नहीं कीता ते आका अलैहिस्सलाम दे कोल आ जांदे ने जग्गाम दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दे कोल हजरत अमर बिन आस आ जांदे ने ते आका अलैहिस्सलाम नु फरमांदे ने तवज्जो में रखिया जे आंदे ने सोने नबिया हाथ मेरे वल वधाओ ना ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज अपना हाथ अगे जा कीता है ते हजरत अमर फरमांदे ने अल्लाहु अकबर है जल्दी दे नाल ना हजरत अमर बिन आस ने अपना हाथ अगे वधाया आका ने भी अगे वधा दिता है ते अपना हाथ जल्दी नाल पीछे खिंच ले आए। अल्लाहु अकबर। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने आका फरमांदे ने अमर बिन आस मैनू ए ते दसना अपना हाथ अगे क्यों आए मैनू कह दिता से आप अपना हाथ पीछे कर ले आए इंदी की वजह है। अल्लाहु अकबर। ते जनाब हजरत अमर बिन आस फरमांदे ने आमदे ने सोने नबिया मैं दीन इस्लाम नू तद कबूल करांगा चंद मेरिया शर्ताए ने मैं अल्लाहु अकबर एक शर्त आए ओ अगर मेरी मन्नी जाएगी ना ते मैं दीन इस्लाम नू कबूल कर लांगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। आका फरमांदे ने आमर मैनू ए ते दसना तेरी की शरत है ते हजरत अमर बिन आस रज़ी अल्लाहु ताला नो फरमांदे ने
آندے نے سونیا نبیا اللہ اکبر شرط اے لگانا چاہنا وا آیا کہ میں دین اسلام نو قبول کرانگا تے میرے پہلے گناہ رب معاف کر دے گا سبحان اللہ آیا تے فائدہ تے مینوں تادی ہوئے گا کہ اگر میں کلمہ پڑھاں گا تے میرے پہلے گناہ اللہ معاف کر دے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے پیارے امر کیڑیاں گلاں کرنا ہے اللہ اکبر اللہ تے بڑا غفور رحیم ہے آقا فرماندے نے جڑا بندہ تین عمل کر دے آقا اس موقع تے اپنے پروانے نو آقا آگاہ کر دے جا رہے نے آقا فرماندے نے جڑا بندہ تین عمل کر دے اینا تین عمل دی وجہ تو اللہ اس بندے دے پہلے گناہ معاف کر دیندے نے آئے آقا فرماندے نے او پیاریا پہلا عمل اے کہ بندہ دین اسلام نو قبول کر لے آئے اپنی زبان تو کہہ دینا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول آئے کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندہ ہے جدو بندہ اقرار کر لیندہ ہے آئے دین اسلام نو قبول کر لیندہ ہے تے آقا فرماندے نے وہ پیارے امر اللہ پہلے سارے گناہ معاف کر دے تے آقا فرماندے نے دوسرا اے عمل آقا فرماندے نے جڑا بندہ حج کر لیندہ ہے کی کردہ ہے حج کر لیندہ ہے آقا فرماندے نے جڑا بندہ حج کر لیندہ ہے تے جگام دے بیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ادھر بندہ حج کر دائے آقا علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ ان دے پہلے گناہ بھی معاف کر دیندہ ہے اللہ اکبر تے تیسرا ملاقہ فرماندے نے آقا فرماندے نے جڑا بندہ ہجرت کر جاندہ ہے ہجرت کرم دی وجہ تو اللہ ہم دے پہلے گناہ بھی معاف کر دیندہ ہے مینوں یاد آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام دا پیارا عمل آقا اسلام فرماندے نے اے روایت کر رہے نے تے آمدے نے میں آقا علیہ السلام دی زبانوں سنے آقا فرماندے نے من حج فلم یرفس ولم یفسق رجا کا یوم ولدتو آقا فرماندے نے کہ جڑا بندہ حج کر لیندے آقا فرماندے نے او پھر بے حیائی نہیں کردا برے کم تو پھر بندہ بچ جاندہ تے آقا فرماندے نے کا یومی ولدتو آقا فرماندے نے او بندہ انجی ہے آئے جویں بندہ آج اپنے ماں دے بدن چو نکلیا پیدا ہویا ہے آئے بے گناہ جس طرح بندہ آئے اپنی دنیا تھی ہمدہ تے آقا فرماندے نے جڑا بندہ حج کر لیندہ اللہ اکبر تے او بندہ اس طرح گناہاں تو پاک ہو جاندہ ہے کہ جس طرح اس دی ولادت ہوئی ہے اللہ میں پھر کیوں نہ کیا سونیا اپنے دل دے اندر ایک تمنا پیدا رکھ جا اور اے مت خیال کرو حضرات ایک اعتبار میں نوٹ کرانا چاہنا یاد دہانی واسطے اللہ اکبر خدا را حج ایک ایسا عمل ہے اللہ اکبر
اتنا پیارا عمل ہے آقا اسلام نے باقاعدہ بیان کر دیتا ہے. آقا فرماندے نے کہ بندہ جدو حج کر لیندا ہے اللہ اکبر تے گناہاں تو صاف تے پاک ہو جاندا ہے. تے ویرو اگر اللہ موقع دے دیندا ہے اللہ طاقت اگر دے دیندا ہے تے اپنے دل نال فیصلہ کر کے حضرات اپنا تو ٹکٹ کٹانی ہے اپنے دل نال فیصلہ کرنا ہے. سب تو پہلا ایسا نہ ہوئے تیرا پیسہ بھی ضائع ہو جائے صرف ایک تھیر و تفریح والا معاملہ بن جائے کہ دنیا دے اندر مشہور ہون واسطے تاکہ لوگ مینوں حاجی تے نمازی کہہ دے. پر افسوس نال اس بات نوں میں کہاں گا اس دنیا دے اندر بہت سارے ایسے معاملات ایسے نے جڑے صرف دنیا دی نظر واسطے لوگ آمدے سامنے نے دنیا دی اللہ اکبر زینت حاصل کرنے واسطے دنیا دی اللہ اکبر دولت حاصل کرنے واسطے لوگاں کولو جناب اللہ اکبر دعاواں تے دنیاوی ماحول نو اللہ اکبر اپنان واسطے تاکہ لوگ خوش ہو جائیں لوگ مینوں ویکھن تے میری عزت کر جائے اللہ اکبر. پر افسوس نہ اس بات نو کہاں گا حضرات اگر دل کر دے اللہ نے طاقت دیتی ہے تے اپنے دل اندر فیصلہ کرنا ہے کہ اللہ دے کر جانا ہے تے جدو ہو گیا نا اللہ اکبر نہ آن کے نہ میں کسے دی چغلی کراں گا نہ میں آ کے کسے دی غیبت کراں گا نہ آ کے میں کسے دا حق کھاواں گا نہ کسے تے بہتان بازی کراں گا نہ بے حیائی کراں گا کیونکہ حدیث اندر بات آ چکی ہے. آقا فرماندے نے جڑا بندہ حج کر لیندا ہے پھر گناہاں تے بے حیائی دے عمل تو بچ جاندا ہے تے او بندہ انج گناہاں تو پاک ہوندا ہے کہ جویں اون دی ولادت ہو چکی ہے. حضرات اس واسطے اے عمل بڑا پیارا ہے حج دا. اللہ اکبر. دعا ہر سال ہے میری میں مولا دے کر جاواں دعا ہر سال ہے میری میں مولا دے کر جاواں دعا ہر سال ہے میری میں مولا دے کر جاواں میرے دل دی خواہش ہے میرے دل دی خواہش ہے میں حج کعبے دا کر آواں میرے دل دی آسانے میرے دل دی آسانے تے زمزم دیا پیاسانے میرے دل دی آسانے میرے دل دی آسانے تے زمزم دیاں پیاسانے پلاوے ساکی جام آپے پی پی کے میں ٹھر جاواں دعا ہر سال ہے میری میں مولا دے کر جاواں اللہ اکبر. رب ذوالجلال دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ بیت اللہ دے اندر چلا جاندا ہے اللہ اکبر آقا فرماندے نے کہ جدو بندہ حج کر لیندا ہے اللہ اکبر آویندے ہونا بندہ بیت اللہ دے اندر جا کے تے انج طواف کردا نظر آ جاندا ہے اے بندہ چکر کڈدا ہے تے حدیث دے الفاظ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جدو بندہ بیت اللہ دا طواف کردا ہے تے آندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لبیک ان الحمد والنعمت
دا لک والملک لا شریک لک. اے بندہ اپنی زبان تو آقا فرماندے نے ایندا بھی حق بندا ہے کہ جدو بندہ جناب احرام بن لیندا تے پھر اونچی اونچی آوازاں دینا ہے اپنی زبان تو تلبیہ پکارے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بندہ جدو اونچی اونچی آوازاں دینا ہے اے بندہ تلبیہ پڑھدا ہے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے حتیٰ کہ درخت بھی حتیٰ کہ پتھر بھی اللہ دیاں مخلوقاں اندے نال تلبیہ پڑھ دیاں نے حتیٰ کہ اندے واسطے دعاواں کر دیندیاں نے. اللہ اکبر. اے بندہ اے جو اللہ اکبر اپنے آپ اللہ دے کر بیت اللہ دیاں اے بندہ پھیڑیاں لامدا تے چکر لامدا نا آج ویندے ہونا ایک فقیر دروازے تے آ جاندا. اللہ اکبر. تے اگر بندہ خیر نہ پائے تے بار بار آئے نا تے جناب کوئی کہی دیندا ہے حضرت صاحب خیر پا دیو نا تے جدو بندہ آئے بیت اللہ دا طواف کر دے آئے ساتھی چکر لامدا ہے. اللہ اکبر. تے جدو لامدا نا تے اللہ دے فرشتے بھی گوائیاں دیندے نے اللہ تیرا بندہ تیرے سامنے ہتھیار سٹ کے آ گیا ہے. اللہ تیرا بندہ تیرے درد فقیر بن کے آ گیا ہے. اللہ تیرے بندے نے اللہ تیرے گھر دے طواف کیتے اللہ چکر لگائے نے اللہ اپنے بندے نو معاف کر دینا. اللہ اکبر. تے سونے آرزو بھی خوئی ہونی چاہیے آئے ہر بندے دیے اللہ اکبر خواہش ہونی چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ کثرت نال عمرہ کردا ہے آقا علیہ السلام فرماندے نے اللہ اندر رزق اندر برکتاں عطا کر دیندے نے. اللہ اکبر. وگرنہ استطاعت دے مطابق بندے تے ایک واری حج فرض ہے. اللہ اکبر. سونیا آنا محبت پیدا کرے سے عمل دینا ہے. اگر اللہ نے تینوں مال دیتا ہے اللہ اکبر تے آنا اللہ دے دربار اندر حاضری دے لے. ایسا نہ ہوئے رب دے دربار دے اندر کل مجرم بن گئے اللہ اکبر کھڑا ہونا پہ جائے. آئے مولنا طرف اٹھے نے آؤ ویخ جنہ آئے بیت اللہ نال پیار کیتا تے محبتاں کی تھیاں آجادو نادا نام زندہ ہے. آئے رب دے کیا کرنا پیار کرنے والے اللہ اکبر. آیا جاب تے قبر اندر پہنے اللہ اکبر دنیا ترانے گاندی جاندی ہے. آئے مولانا شمشام رحمت اللہ علیہ فرماندے نے آمدے نے اللہ مدت گزری سکھ دیانو اللہ مدت گزری سکھ دیانو جوگی سانگ بناننو جی کردہ تیرے گھر دے دوالے نس نس کے تیرے گھر دے دوالے نس نس کے میرا بھی پیریاں پاننو جی کردہ. تے کی آمدے نے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھی عمرہ لنگان نو جی کر. اللہ سب نو موقع نصیب فرمات.
اللہ صاحب دیاں حاضریاں قبول فرما لے جڑے گئے نے اللہ دوبارہ جام دی توفیق عطا فرمائے تے جنہ دے دل اندر امنگاں نے اللہ پوریاں فرما دے اللہ اللہ تے گیام دے نے ہائے کئی پاپ کما بیٹھا حج کر کے ہائے شرمندہ مندڑے چج کر کے ہائے پلہ چک کے کعبے دے سینے تو ہائے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے ان دعاں چے منگیا شاعر نے ہے بی بی ہاجرہ وانگو بے صبری میرا بھی پھیریاں پاننو جی کر دے اللہ اپنی رحمت دینا اللہ اپنے بندیانو اللہ اپنے درد فقیر بنا لے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرام دینے اللہ اکبر آوین دے انہیں ایک بندہ طاقت رکھ دے اللہ اکبر آئے میں صدقی جاوا ایتے میں ایک بات کرنا چاہنا وا اللہ اکبر آج بندہ بیت اللہ جامدہ او پیارے کدی سوچے آتے کرنا میں اللہ دے کر آ چکیاں تے میں اللہ دی رحمت نہ لایا وہاں تے آج میں اللہ نو کالا دے کر اندر بیٹھ کے راضی کرنا نہ کہ میں اپنی تصویرات تے ویڈیو بنا کے آئے اپنی تشہیر کر دا بیرا آئے منو حدیث یاد آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرے آقا فرمان دینے میری امت دا اللہ اکبر گناہ آقا فرام دینے آئے شرگیم جناب صغیرہ آقا فرام دینے شرک کیے آئے آقا فرام دینے صغیرہ شرک کے ہوئے کہ میرے آقا فرام دینے آئے میری امت عمل کرے گی تیری آوالا کرے گی اللہ اکبر سونے کدی سوچے آتے کرنا او جنہ مرضی ہے نہ لوکانو تو حساوے آئے جنہ مرضی ہے نہ لوکانو تو سونا بن کے دکھا دوے تیرے منہ تے تینو چنگے آتے کہن گے تیرے منہ تے تیریاں تعریفاں تے کرن گے تیرے منہ تے تیریاں عزتاں کرن گے آئے تیرے خلاف آئے جو ہی تیرے پیچھے ہون گے تیرے خلاف ہو جان گے اس واسطے اپنے دل نو جی سمجھا لے اگر نماز پڑھیں گا تیرا بنو راضی کرن واسطے قرآن پڑھنے تیرا بنو راضی کرن واسطے عمرہ کرنے تیرا بنو راضی کرن واسطے حج کرنا تیرا بنو راضی کرن واسطے اللہ اکبر سونیا جے قیامت نو رب نے کیا آئے تیرا تے دل سی آئے میں رشتے داری دیامدہ آئے اپنے آپ نو حاجی کہلا دیوا سونیا سیاسی تا کدی کھول کے ویکھے نا حدیث دا ذخیرہ کدی چک کرے نا رب ذوالجلال دی قسم میں منبر تے کھڑا ہو کے اس بات دا دعویٰ کر رہا ہوں کہ نبی دے کسے صحابی دے نال الحاج تینو نظر نہیں آئے گا اللہ اکبر کی مطلب ہے اے نبی دے صحابہ عمل کر دے سر تے تشہیر نہیں سن کر دے نبی دے پیارے صحابہ عمل کر دے سر اللہ اکبر تے اپنے نام دینا اس عمل دا لیبل نہیں سلام دے اور ویرا آج کیوں لام دے نظر آم دینے اے دنیا والے میری عزت کرن گے اور ویرا تیرا دھوکا دنیا والے عزت کرن گے نا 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 اوے اصل عزت کہ بندہ دنیا تو جائے تے بندے دی عزت کرنے واسطے پروٹوکول دین واسطے اللہ دے فرشتے کہندے پھر سلام قولم من رب الرحیم اللہ
دی قسم ہے تسی یقین جانے آجے میں توڑے سامنے ایک بات کرن لگا الحمدللہ میں ایک جمعہ جے فکر ایک باری کہی سی اللہ اکبر ہون بھی کھانگا میرا دلے وے انشاءاللہ میرا رب جدو منو بلائے گا اللہ سان تو انو بھی بلائے تے منو بھی بلائے انشاءاللہ نہ میری تصویر آئے گی نہ میری ویڈیو آئے گی میں لوگوں سامنے تشریح کیوں میرا دل الحمدللہ میں اس واسطے بیان کر رہا میرا کردار میرا دل کتاب و سنت اس بات دا پیغام دین دے پیا کہ عمل کرو تے صرف اللہ دی رضا واسطے تاکہ عرشہ والا رب راضی ہو جائے اور ویرا خدا را تیرے اندر بات آ جائے پھر تو پکا نمازی بنے گا پھر تو اللہ دا فرما بردار بنے گا پھر تیرے اندر عاجزی آئے گی پھر تیرے اندر انکساری آئے گی پھر اللہ دا خوف تیرے اندر آئے گا تے جدو اے ہوئے کہ لوگ منو کیا کھنگے پھر بندہ جو مرضی کردہ پھر اللہ نے اس بندے دے عمل وارا کھامدہ نہیں کردہ ہایا منو قرآن دی آیت یاد آگئی اللہ ہمدے نے حل عطا کا حدیث الغاشیہ وجوہ یوم ایزن خاشیہ عاملت ناصبہ تسلا نارن حامیہ اللہ میری توبہ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا تے لوگ جہنم اندر چلے جان گے تے سوٹ دیتے جان گے آقا فرماندے نے انہاں وچوں ایسے بھی ہون گے کہ عبادت کر کر تھکے ہون گے پر جان گے جہنم دے اندر کی فائدہ ہو جے عمل دا کوئی فائدہ نہیں پیسے بھی ضائع آؤندے نو ہار تے پائی جانے نے مٹھائیاں لب جانیاں نے 2 دن حاجی صاحب مولوی صاحب کہہ دیں گے پر خدا دی قسم ہے اندر دا نور ختم ہو جائے گا اندر دی روحانیت جاندے ہو فقیر دی بات نوٹ کر لو ہر عمل اللہ دی رضا واسطے کرو انشاءاللہ تواڈے دشمن بھی سجن بن جان گے اور دنیا والے تواڈے دشمن تواڈے نال پیار کرن لگ جان گے اور تسی یہ سمجھتے ہو کہ اسی یہ کم کریں گے تو دنیا ساڑھے نال محبت کرے گی یہ بات بالکل غلط ہے دنیا بڑی سیانی ہے دنیا سمجھتی لوگ سمجھتے نے کہ سمجھتے نے یہ جڑا عمل کیتا ہے ان دا اصل مقصد کی ہے او وقتی پروٹوکول وقتی تشہیر دنیا دی ادھر وقتی پروٹوکول مل جائے گا پر عمل تضائع ہو گیا حدیث ہے جڑا ریا جیسا عمل اندر آ گیا وہ عمل ضائع ہو گیا اس واسطے صرف اللہ دی رضا کدے واسطے اللہ دی رضا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اے میرے آقا اسلام دا عقیدہ ہے اور میرے آقا اسلام دا اے منہج ہے اس واسطے آؤ عمل کوئی بھی ہے حضور خود فرما رہے نے میرا دنیا تے رہنا اللہ واسطے میرا اس دنیا تو جانا اللہ واسطے میری نماز اللہ واسطے میری قربانی اللہ واسطے اور جدو حضور کہہ رہے نے میرا سب کچھ اللہ واسطے تے اسی کیوں نہیں کہندے اور ایک بات یہ تھے میں عقیدے دی بیان کرن لگا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک جدو بندہ اللہ دے در اندر پہنچ دے تے کلمہ توحید پکار دے کہ اللہ تیرا کوئی شریک پتہ یہ لگتا ہے حج ادو ہی ہوئے گا جدو بندہ عقیدہ توحید تے مکمل کامل عمل کرنے والا ہوئے گا اے نہیں کہ بندہ ادھرو حج کر کے آیا تے نال آن کے بکرا قبر تے چاڑ دیتا ہے ہاں جی ادھر حج کر کے آیا تے نال ہی ایسا عمل جڑا کتاب و سنت تو ہٹ کے وے غیر دی نظر کر دیتا ہے دیتا رب دا کھاوے رب دا تے غیر دی نظر کر دے اے اللہ نو وارا نہیں کھامدا ہائے اللہ دے در تے جا کے اللہ نو آکھے اللہ تیرا کوئی شریک نہیں ہائے نبی دا کلمہ پڑھ لگیا آکھے وحدہ لا شریک اللہ تیرا کوئی شریک نہیں اللہ تو یکتا ہے تے جدو
اللہ دے سامنے منگن دی باری آمدی ہے تے بندہ پھر در در ٹکرا کے اکھامدا ہے. ہزار پتہ یہ لگدا ہے عمرہ کرنا تے پہلا عقیدہ توحید ٹھیک ہونا چاہیے, حج کرنا تے عقیدہ توحید ٹھیک ہونا چاہیے. اگر عمرہ حج کرن تو بعد اگر بندے دے عقیدے اندر خلل آ گیا تو کوئی عمل اللہ نے قبول نہیں کرنا. اللہ نے اپنے نبیوں دا 18 نبیوں دا قرآن اندر ذکر کیتا ہے. اور آخری عمل میں دس رہا پہندے ہو نا, بندے کو اگر پیسے نہیں ہوندے طاقت نہیں ہوندی تو بندہ حج نہیں کر سکتا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چند ایسے عمل دسے نے میرے آقا نے کہ اگر وہ بندہ عمل کر دے تے آقا فرماندے نے کامل حج تے عمرے دا اللہ ثواب عطا کر دیندے. یقین ہے نا ماشاءاللہ تا ہی مسلمان ہے. میرے آقا السلام نے فرمایا کہ جڑا بندہ امام دے ممبر تے بین تو پہلا مسجد سے آمدا ہے اللہ اونٹ دی قربانی دا اجر عطا کر دیندا ہے. ہن ویکھ لو اج لے لیاں دے ریٹ 2-2-2.5 لاکھ روپیہ ہاں تے اونٹ خریدن دا تو کیا بات ہے, پھر پتہ لگے گا نا. پھر جے اجازت نہیں دیندی ویکھ لو, پر ایک عمل نو اختیار کرن دے نال اللہ او اجر بندے نو عطا کر دیندے نے. جس طرح جمعہ ادا کرنا تے اونٹ دی قربانی دا ثواب ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جڑا بندہ فجر دی نماز جماعت نال ادا کردا ہے با جماعت آ کے نماز پڑھ لیندا ہے تے جگاں دی پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے در سلام پیری ہے کہ بندہ اپنی جگہ تے بیٹھا ہے ہائے بیٹھے تے اللہ اللہ کردا ہے, اللہ دیاں اللہ اکبر تسبیحاں تحمیداں بیان کردا ہے. حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ بندہ بیٹھا اینا کو انتظار کردا ہے کہ جگاں دی پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کہ ادھر سورج طلوع ہو جاندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بندہ فجر پڑھ کے اپنی جگہ تے بیٹھ کے ذکر کرنے والا حتیٰ کہ سورج طلوع ہونے دا انتظار کردا ہے. او پیارے بڑا پیارا عمل جے اللہ سب نو کرن دی توفیق عطا فرما دے. اگر کول پیسے نہیں اگر کول طاقت نہیں نا تے اے عمل کر لے, ہر روز اللہ حج تے عمرے دا کامل ثواب دے دے گا. آقا فرماندے نے ادھر بندہ بیٹھا ہے اللہ اکبر تے آئے سورج طلوع ہو جاندا ہے تے جگاں دی پی رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے بندہ 2 اشراق دے آئے رکعتاں پڑھ لیندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ادھر نے 2 رکعتاں اشراق دیاں پڑھیاں نے رب کعبہ دی قسم میں منبر تے کھڑا میرے آقا اسلام نے 3 دفعہ فرمایا. میرے آقا فرماندے نے اللہ اس بندے نو مکمل حج دا اجر عطا کر دیندے نے. مکمل عمرے تے حج دا اجر جڑا بندہ فجر پڑھ کے اپنی جگہ تے بیٹھ کے تسبیح تمہید کردا ہے دعا پڑھدا ہے جنہاں نماز تو بعد نے حتیٰ کہ انتظار کردا ہے تے سورج طلوع ہو کے تے 2 رکعتاں پڑھنیاں تے خیر ہو جانی. اے حدیث دے الفاظ نے. بندہ فجر پڑھنا آیا ہے تے ثواب حج عمرے دا کار لے کے جا رہا ہے. کڈا بڑا پروٹوکول ہے. آیا فجر پڑھنے تے شرط دے اندر اے وے کہ با جماعت ادا کرنی ہے. کی کرنی ہے؟ با جماعت جماعت دے نال ادا کرنی ہے. اس واسطے حج والا عمل میرے آقا السلام نے فرمایا. ایک اور طریقہ بھی آقا نے دسیا ہے. آقا فرماندے نے کہ بندہ جدو گھروں وضو کر کے آندا ہے کتوں گھروں وضو کر کے آندا ہے آقا فرماندے نے انج سمجھو کہ اے بندہ انج ہی ہے جویں احرام بن کے تے بیت اللہ دا طواف کرن چلا ہے. انہاں اللہ درجہ عطا کر دیندے نے. تے اس واسطے کوشش کرو. اور آخر تے میں کیا سی میں تو ایک عمل دساں گا. 2 صحباب نے انشاءاللہ کوشش کرنی ہے. اے عمل میرے استاد محترم نے وہ دس رہے سن کے میں الحمدللہ جس بندے نے میں دسے ہے کہ اللہ نے خیر کیتی ہے اور اللہ نے عمرہ بھی کروایا تے حج بھی کروا دیتا ہے. سورہ بقرہ دی
سورہ بقرہ دا جڑا سپارہ نا پہلا سپارہ او دے آخری صفحے تے آیت نمبر 128 ہے 128 ہے نا ہاں او دے اندر ذکر ہے وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ اے 10 دفعہ روزانہ کسی بھی ٹائم تسی پڑھ سکتے ہو وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ پڑھو گے نا انشاءاللہ اللہ عمرہ بھی کروائے گا تے اللہ حج بھی کیونکہ وہ دے خزانے پر انہیں بندہ کسے چھوگا نہیں وہ امید رکھے نا بندہ کوشش کرے اللہ اکبر ویکھو کوشش کتھے انسانوں لے کے چلی جاندی ہے حضرت ایک میں بات کرنے لگا آقا اسلام غزوہ تبوک تے پہنچے نے صحابہ لے کے تقریباً مدینے تو 15 دنوں دا سفر ہے 15 دنوں دا تے آقا فرماندے نے کہ جدو آقا غزوہ تبوک تے جدو واپس آئے تے آقا اسلام نے مدینے دے اندر ٹھہر کے ایک موقع تے آقا نے ایک واز کیتا آقا فرماندے نے میرے صحابہ میں تو نے ایک بات دسن لگا آقا فرماندے نے وہ گل اے وے کہ کوئی ساتھی ساڈے غزوہ تبوک تے نہیں پہنچ سکے مگر اصل وجہ اے وے اسی تے غزوہ تبوک دے اندر شامل ساں پر او بھی ساڈے نال شامل سن ہے مدینے اندر نے ہے کتنے نے مدینے اندر پر کسے عذر دی وجہ تو غزوہ تبوک اندر نہیں پہنچ سکے آقا فرماندے نے اسی تے ہو کے آ گیا میدان جہاد تو مگر او بھی ساڈے نال شامل سن فرمایا او دی وجہ کی ہے آقا فرماندے نے انہاں دی نیت خالص سی گل سمجھ لگی جے انہاں دی نیت خالص سی کہ بندہ اگر پہنچ نہیں بھی سکتا تے نیت خالص ہون دی وجہ تو اللہ برابر اجر عطا کر دیندا نبی علیہ السلام نے کی فرمایا ہے آقا فرماندے نے اگر بندہ رات نو سون لگا نا تے تہجد دا ارادہ کر کے سوندا ہے تے اودی اکھ کھول دی ہے فجر دی اذان دے نال کا دے نال ہے فجر دی اذان نال اکھ کھول دی ہے تے جو ہی اکھ کھول دی ہے اتنا پریشان اوہو کہ تہجد دی نماز میری قضا ہو گئی آقا فرماندے نے پریشان ہون دی لوڑ تو فجر ادا کر اللہ تینوں تہجد دا اجر بھی ادا کر دیں گے جی آقا فرماندے نے جڑا بندہ دل اندر خواہش رکھتا ہے کہ میں کافر دا مقابلہ کرا آقا آمدے نے اگر انہوں بستر علالت تے موت کر مرض دے اندر موت آندی ہے تو اللہ انہوں شہادت دا رتبہ عطا کر دیں محبت اپنے دل اندر پیدا کرو کہ اللہ سب نو حج کروائے اللہ سب نو عمرہ کروائے اس واسطے دل دی تمنا تے خواہش اور تڑپ ہونی چاہیے یہی ایمانی حالت ہے اور یہی انسان اندر روحانیت لے کے آمدی ہے اور یہ چیزاں نے جہدے نال انسان اپنے آپ نو سوارد ہے محبت آقا دی مدینے دی بیت اللہ دی اور کتاباں دی نبیاں دی جدو یہ ساریاں چیزاں دی ساری محبت جدو دل اندر پیدا ہو جانی ہے پھر اللہ کی آمدے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ سونیا انہاں نو کہہ دیو اے تواڈے پیچھے لگ جان اللہ آمدے نے میں انہاں نال پیار